چه دا یتیم نازک شوند اسویلی اس پڑی دا درد پا گوتو میں زخمونا دا زرگی اس پڑی او سیل کوی دا جنت حور دا اسمان فرشتے سیل کوی دا جنت حور دا اسمان فرشتے چه گرم جنگ کے طالبان زوانان پگڑی اس پڑی مشکو انبر سلامی کا دخولو خوشبوتا چه کمربن ملانا دا جنگ ستڑ غازی اس پڑی خزان خزان بشی خزان استا بدرنگ سیرا دا شہید وینے با سپیسل پسر لی اس پڑی دلتا چه تول دا غلامی پڑی پغاڑ لری دلتا چه تول دا غلامی پڑی پغاڑ لری سوک پلا سنو نا زنزیر دا لیوانی اس پڑی مفتونا بیا پا دی دا حور سارا مینا منم مفتونا بیا پا دی دا حور سارا مینا منم چه دا سینے پر ہر دے شنڈے گلابی اس پڑی چه دا سینے پر ہر دے شنڈے گلابی اس پڑی ٹول ملگری محبت سر درود شریف ہوئے اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی علی سیدنا مولانا محمد واجب الاحترام علماء کرام بزرگان دین معززین علاقہ او دلتا راغلی مہمانان گرامی و قدردان زمنگو استاسو ددی محفل میزبان او داہی ہر دل عزیز شخصیت جناب حضرت مولانا محمد عثمان سے او دنور علماء پا اجازت باندے مختصر سو گزارشات ستاسو دوران دی دم بیا با اجازت وارم ننانے دا مجلس دا قرآن کریم دا ختمونو حوالے سارا انعقاد پذیر دے ما نوران دے علماء کرامو دا خپلو خیالاتو اظہار کرے قرآن کریم اللہ رب العزت زما استاد ہدایت دا پارا عظیم کتاب را لے گلے قرآن کریم دا علوم و خزینہ دا دا برکات و چینہ دا دا انوارات و دا فیوزات و یو سلسلہ دا او زما استاد پارا دا مغفرت او دا نجات ذریعہ دا او قرآن کریم زما استاد پارا اللہ رب العزت قانون دستور عین را لے گلے او زما استاد پار فیصلہ کن کتاب را لے گلے زما استاد پارا قرآن کریم لار خود دے رہنما دے زما استاد پارا مرشد دے رہبر دے امام دے پیشوا دے او زما استاد دا عرص دا عقیدے پباب کے مفصل محکم کتاب دے او زما استاد دا دنیا و دا آخرت دا کامیابی زامن کتاب دے قرآن کریم یو طرف تا کتاب اللہ نو دویم طرف تا قرآن کریم کلام اللہ دے کلام اللہ دا مطلب چه دا اللہ کلام دے
دادا الله خبر دي دادا الله صفت ده دا الله بغفلا بذات خود لستره ده مشکات کے حدیث ده دزمت کے او اسمان دا پیدا اشنا پیلا اللہ رب العزت تدید کتاب تلاوت بغفلا کرو چزمکو اسمان نو پیدا نو جنو انسان نو پیدا ملائکو لیکن اغم حملت العرش فرشتے موجود وے انسانان نو پیریان نو جمادات نو نباتات نو عام مخلوقات نو سمندرون نو دریابون نو زنگلات نو او حیوانات نو دا حیوانات انواع اقسام نو پس مکہ کے دار و نق نو پس مکہ کے دا ارحم طرف ترشنایان نوے اللہ رب العزت اغا زمانہ کے چرا اللہ عرش پا عبو دا مطلب دا عرش او دا عبو پا منز کے چرا سمر واسطے دی دا یو واسطم نو دا سمر کائنات دی دا یو مخلوقم نو دا زمر خلق دے اس سوکم نو دا اللہ دا آملا دا عرش او دا عبو پا منز کے چی یو واسطم نو اغا زمانہ کے اللہ دا دی کتاب تلاوت بخبلا کولو حملت العرش فرشتو دا کتاب تلاوت واریتا اغیوی توبال امت خوشخبرینا اغا امت دا پارا اغا قوم دا پارا اغا خلق دا پارا کم عظیم خلق تا چه اللہ بدا عظیم کتاب ور گئی دا کم کتاب تلاوت چه اللہ بغبلا گئی خوشبخت اغا سنے دے پا کم سنوں کے دا عظیم کلام مبرو دے خوشبخت اغا زبان دے چه کم زبان ما دنے عظیم کلام تلاوت گئی خوشبخت اغا وگنا دے چه کم وگنا ما دنے عظیم کلام تلاوت او دے حملت الارض فرشتو اغا زمانہ کی ویلیو خوشخبرینا اغا قوم تا کم قوم تا با اللہ تا عظیم کلام ور گئی الحمدللہ اغا خوشبخت و نیک بخت قوم زوت یو اللہ اغا عظیم کلام ماو تالا راکا محبت سارا سبحان اللہ لگ نور اچا توازن چه ما تا اندازه کی گی چه تاسو زما پا خبر پوئے گی لگ سبحان اللہ اوچا توازارا ماوے اللہ دا دی کتاب تلاوت پا خپلا کو او کلا چه فرشتو واوری دا کلا چه فرشتو واوری دا اغیو خوشخبری دا اغا قوم تا کم قوم تبا اللہ دا عظیم کتاب ور گئی اگر قوم زور تیو نور اللہ نا سوا رئی اللہ در نا کتاب اللہم در کر کلام اللہم در کر بہترین امت کے کڑی او دا زماو سا پا کسب نا دا زماو سا پا غسلو نا دا زماو سا پا محنت نا دا زماو سا پا طلب نا دا زماو ستا پا تفتیش و تاراش نا دا زماو ستا پا تحقیق نا دا زماو ستا پا گرزیدلو نا دا زماو ستا پا خواری نا بلکہ رب کائنات پل طرف نا احسان ہوگا فضل ہوگا اللہ پا بہتر امت کم پیدا کرے دا بہتر نبی امتیم جوڑ کرے واللہ دا بہترین کلامم نصیب کا امتم بہترین امت کے کلام بہترین کلام درب قرآن کتاب اللہ کے زما استاد اللہ رب العزت فرمائی چھے او خلقو ما تاسو تا کتاب را لے گلے دے او اگر کتاب کے تاسو ذکر دے فی ہی ذکر کم پدی کتاب کے تاسو ذکر دے ذکر سمانا انتا انتو کتوال عیون دا امام ماوردی تفسیر دے
اغدا ذکر پنزا ترجمی کڑی دی زدا اغدا ترجمو طرف تا نظم لندر تبیم امت یو ترجمہ دا کڑی دا اے فی اشارہ کو کم او انسانانو تاسو تا اللہ کتاب را لے کرے لقد انزلنا الیکم کتابا فی ذکر کم رب کائنات وی جما تاسو تا کم کتاب را لے کرے پدی کتاب کے تاسو ذکر دے ذکر دا مطلب تاسو حالات پدی کتاب کے دے تاسو واقعات پدی کتاب کے دے تاسو دا پارا عقیدہ پدی کتاب کے دا تاسو دا پارا نظریہ پدی کتاب کے دا تاسو دا پارا دستور پدی کتاب کے دے تاسو دا پارا منشور پدی کتاب کے دے تاسو دا پارا ضابطہ حیات پدی کتاب کے دے دستور حیات پدی کتاب کے دے منشور حیات پدی کتاب کے دے اب حیات پدی کتاب کے دے تاسو کامیابی پدی کتاب کے دا کامرانی پدی کتاب کے دا عزت پدی کتاب کے دے عظمت پدی کتاب کے دے رفعت پدی کتاب کے دے بلندی پدی کتاب کے دا وقار پدی کتاب کے دے تاسو دا پارا فی ذکر کم پدی کتاب کے تاسو ذکر دے ذکر سمطلب یو مطلب تا علماء بیان کرے دے چپدی کے تاسو اخبار دے تاسو حالات دے تاسو واقعات دے یواز تاسو واقعات نا تمخن امتن حالات پدی کتاب کے دے تمخن امتن واقعات پدی کتاب کے دے تاریخ پدی کتاب کے دے جغرافیہ پدی کتاب کے دا فلسفہ پدی کتاب کے دا ترقی پدی کتاب کے دا ترقی اسباب پدی کتاب کے دے سینس اور ٹیکنالوجی پدی کتاب کے دا فی ذکر کم یوم لبتا دے چہید انبیاء واقعات پدی کتاب کے دے دبابا آدم دا پیدائش حالات پدی کتاب کے دے آدم علیہ السلام چو جو تراغے فرشتو و تسجدہ سن کا اکڑا دے کتاب کے دے ابلیس انکار سن کا اکڑا دے کتاب کے دے حتی تر دے پوئے چپیا آدم علیہ السلام دنیا نہ رخصت شب نوح نجی اللہ را دے تشرک رد کرے دے پدی کتاب کے دے ود سوایا خوسیا اوپ نسل دبین زو بطانو رد کرے دے پدی کتاب کے دے تشرک کو قابلے کرے دا پدی کتاب کے دے توحید پرچار کرے دے پدی کتاب کے دے نہانیم سوا کالا قوم تداوت کرے دے تبلیغ کرے دے واس کرے دے نصیحت کرے دے تخیر وائی خبری کرے دے طرف تدین طرف تا بلنے ور کرے دالات یووانی دلائل بیان کرے احکامات بیان کرے مسائل بیان کرے دے پتے کتاب کے دے حتا بابا آدم نباد نوح را دے دنو نباد بابا ابراہیم را دے بابا ابراہیم دقوم مقابلہ اکڑا پدی کتاب کے دے دبلار مقابلے اکڑا پدی کتاب کے دے حتی دا سلطنت نمرود مقابلے اکڑا پدی کتاب کے دے دا بادشاہ مقابلے اکڑا پدی کتاب کے دے دا سلطنت دا وزارت دا مال دا دولت دا معیشت ارض مقابلے تن تنہا اکڑے تام پدی کتاب کے لئے حتی موسیٰ کلیم اللہ را کے نامو جزاف قوم تپیش رد تبنی اسرائیلو حالات و واقعات فی ذکر کم پدی کتاب کے لئے حتی تر دے پورے نبی آخر زمان را کے تام پدی کتاب کے لئے 124,000 انبیاء ہوتا نبوت پیلاو دے تاغی نبوت تر پر قوم بورے محضور دے ارسلنا نوحان علاقو نہیں نوح پیغمبر دے دخل کو بابا ابراہیم پیغمبر دے دخل کو موسیٰ پیغمبر دے دخل کو عیسیٰ پیغمبر دے دخل کو زبان ابو پیغمبر را دے ارسلنا کا کام پتل لنا سے اے میں خود تدیو علاقے تدیو محلے تدیو کسے تدیو قوم تدیو قبیلے تدیو خاندان تدیو سلسلے تدیو دلے تدیو طائفے سر پید عرب پیغمبر نئے پلکستان بوت عام دے تد عرب پیغمبر عجم پیغمبر تب مشرق پیغمبر تب مغرب پیغمبر تشمال دپارا جنوب دپارا تب کل انسانیت دپارا ستان بوت عام دے
فی حرز قرآن 124,000 انبیاء ہوتا نبوت پہ لاؤتے زمان پیغمبر تھا تو نبوت سارا ختم نبوت پہ لاؤتے نام پتی کتاب کے دے اللہ وی فیہ ذکرکم پدی کتاب کے ستاسو ذکر دے ستاسو واقعات تی حالات تی تاریخ پدی کتاب کے احکامات پدی کتاب کے دا عقیدی دلائل پدی کتاب کے مسائل پدی کتاب کے دا کتاب دمرا عظیم کتاب تے رب کائنات وی فیہ ذکرکم پدی ستاسو ذکر دے اس صحابہ کرام و ذکر پدی کتاب کے دا پیغمبر دا ذات ذکر پدی کتاب کے دا پیغمبر دا اسم مبارک ذکر پدی کتاب کے دا اوصاف و ذکر پدی کتاب کے زمان دا پیغمبر دا نبوت ذکر پدی کتاب کے دا رسالت ذکر پدی کتاب کے دا باسط ذکر پدی کتاب کے زمان دا پیغمبر نم مبارک صلی دام پدی کتاب کے زمان دا پیغمبر نم مبارک صلو زر قرآن کرے دے تام پدی کتاب کے لیے سماد پیغمبر محمد مصطفیٰ تھا نبوت کما مرتبہ تھا پدی کتاب کے پظاہر پدی کتاب کے لیے حتا تر لے پورے سماد پیغمبر شان و عظمت پدی کتاب کے لیے رفعت و بلندی پدی کتاب کے ذکر تھا حتا چے ار نبی دفن قوم امام دے سما پیغمبر تو 124,000 انبیاء امام دے تا خبرم پدی کتاب کے دا وائے دا خبرم پدی کتاب کے دا خبرم فیہ ذکرکم فیہ سوئی فیہ دا سو خلق پریشان دے خواہ گوری تا سو کل پولیس نہ دے لی دلے ما پریشانا کہ گیا دلتا ما سرم یو پولیس والا ناز دے تاسو والے پریشان ہے البتہ دا مجلس آداب دائی چا اگا بار ادری گی خیر اگا با آداب ہونا نہیں خبر تاسو ما تا گورے مجلس آداب جدا دی تاسو ما تا گورے توجہ شتا ما تا گورے توجہ شتا تولو توجہ شتا ما سوی اللہ وی پدی کتاب کے ستاسو ذکر دے پدی کتاب کے ستاسو وائے پدی کتاب کے ستاسو کتاب کے ستاسو ذکر دے یو ترجمہ امام ماوردی دام کرے گا فیہ ذکرکم اے فیہ شرفکم پدی کتاب کے ستاسو شرافت دے عزت دے عصمت دے بلندی دا وقار دے پدی کتاب کے ستاسو دا دنیا دا آخرت کامیابی دا اے فیہ ذکرکم یو ترجمہ امام ماوردی کئی شرفکم کتا دنیا عزت واڑے دا آخرت عزت واڑے دا عالم دنیا واڑے کدا عالم عقبا واڑے پا دنیا کے واڑے قیامت کے واڑے کدا رب پدرگاہ کے عزت و عظمت واڑے فی ذکرکم پدی کتاب کے ساتھ تو دنیا و آخرت عزت دے پدی کتاب کے ساتھ تو دنیا و آخرت پدی کتاب کے ساتھ تو دنیا و آخرت تو دو دنیا و آخرت عزت پدی کتاب کے دے او دو دنیا علوم پدی کتاب کے دی فنون پدی کتاب کے دی فیوزات پدی کتاب کے دی انوارات وائے دو دنیا عرص خیر و برکت پدے دو دنیا خیر و برکت پدے او کل دے سوچ کرے دے دا دنیا ٹول خیر برکت پا دی کتاب کے دے او کتاب دا دی مسلمان دا حافظ قرآن سی نہ کے دے دا قاری قرآن سی نہ کے دے اے دا دی طالبان سی نہ کے دے نو دا دنیا کل خیر او برکت دا قرآن سی نہ کے قرآن دا حافظ قرآن سی نہ کے علامہ اقبال زکا ہوئی یہ راز کسی کو معلوم نہیں ہے کہ مومن قاری نظر آتا ہے حقیقت میں ہے قرآن داراس چاہتا نہ دے معلوم خلق کو تب ظاہر قاری سے قاری عالم قاری مولانا قاری تقوی دا علماء دی قاریان دی طلباء دی حافظان قرآن دی
تور تلق قاری پا نظر گورے، حافظ پا نظر گورے، عالم پا نظر گورے، مفتی پا نظر گورے، دا شیخ پا نظر گورے، علامہ سے پا نظر گورے، دا دندار پا نظر گورے، تویدہ قاری قرآن دے تور تپنے نظر گورے، علامہ اقبال وی قاری نظر آتا ہے حقیقت میں ہے قرآن، تا تا خدا قاری سے پکارے، خدا حقیقت کے قرآن دے، زقدت سنہ کے قرآن دے، تا چلتا پھرتا قرآن دے، تا پممبر غکے دو والا قرآن دے، پمحراب کے اترے دو والا قرآن دے. قاری نظر آتا ہے حقیقت میں ہے قرآن، دا چلتا پھرتا قرآن دے، دا پممبر اترے دو والا قرآن دے، پمحراب کے اترے دو والا قرآن دے، غگے دو والا قرآن دے، زکد دو پسینہ کے درب قرآن پروت دے، نوچے دمرہ دا قرآن عزت پکار دے، دمرہ دا قاری قرآن عزت پکار دے، کہو با انشاءاللہ اچھا تواسرہ کہو با انشاءاللہ. دا یو کپڑا دا کدہ دینا آما کپڑا دا زب خوالے پاکو سوک با پیزے پاکے سوک بے راوالی گن کے بے لڑکی دا دے کپڑے قدر و قیمت نشتا او کدہ دے کپڑے نا دا قرآن غلاف جوڑ شا یا سوک پزمکا لڑکی یا پی سوک زی صفا کئی پی ایمان وائے جے خلق دا سینی سارا لگئی کا نہ لگئی اچھا تواز سارا دا کپڑے تعلق دا قرآن سارا راگے خلق پشند کو لئی سینے سارا لگئی چہ دا کپڑے تعلق قرآن سارا راگے کپڑے عزت مند اشوا چہ دا انسان تعلق دا قرآن سارا راشی وائے عزت مند کی گی کا نہیں عزت مند کی اچھا تواز سارا دمر عزت من شی چه دا اسمان پرشتی ور تخپل وزار خواره دا علماء قدر بکو انشاءاللہ قاری سیبان قدر بکو انشاءاللہ مدرسی جماعتون با عبادو انشاءاللہ خانکاون تبلیغی مراکز با عبادو انشاءاللہ مجاہدین و دا مجاہدین و مراکز و تبا دعاگانی کو انشاءاللہ دا پیغمبر دا ختم نبوت دفاع با کو انشاءاللہ دا پیغمبر دا مقدس و پاک جماعت صحابہ کرام دفاع با کو انشاءاللہ او خپل بچی دا قرآن تعلیمات و باندبا زانونا پویو انشاءاللہ دا دے معشومانو تا دا دے مور پلار تا استازانو تا اہلیان علاقے تا دے ملمانو ٹولو تا دا دے ختمون و مبارک باد وے دعا گویم اللہ رب العزت دے معشومانو تا مزید دے علم دن توفیق نصیب کی او اللہ دے دا پروگرام دا دے علاقے و محلے دا پارا دا رحمت دا ترقی او دا دنیا دا آخرت دا کامیابی ذریعہ جوڑا کی و آخر